اجازت نال 5 دسمبر کو بھائی جان اور جو دے علی انشاءاللہ مجلس پاک دی میں نوکری پیش کرے سا 24 مئی انشاءاللہ اور 7 فروری پیر زین شاہ صاحب کو 8 کو بھائی قدیر کو لوں انشاءاللہ میں نوکری دے سا جی برتھاں لے کل بھائی فاد کو لوں انشاءاللہ میں نوکری دے سا اتنی دیر بندے گھر پہ جنازے دا انتظار نہیں کر دے میں آیا بھائی عباس میرے وطن تو علی اکبر دا جنازہ ہے حسرت آئی نوجوان بھائیاں دی آکھے نے سا کو رج کے علی اکبر سنا بہو کیسر شاہ جی سیدو بانی سید کثیر تعداد سادات موجود ہے میں دا کسے دا پتر جوان حد سچ مر جاوے انہوں لوگ تسلیاں دیں دیں پتر کسے دا مر جاوے حد سے روڈاں تے ہوندن اللہ تاری محافظت فرماوے جتنے نوجوانوں میں دا کسے دا پتر مر جاوے نا پیو نو بھجدیاں مویا نہیں دسیں دے انوادن تیرا زخمی ہے او دے جتنے لوازمات ہیں کفن دے دفن دے قبر دے او پیو دے ذمہ نہیں ہوندے اور رشتہ داران دے ذمہ ہوندے اور تساں کوئی ایسا گھر نہیں جن موت نروایا ہوئے جوانہ دے جنازے ہیں تے رش ڈھیر ہوندے توڑے سیال کوٹ دا ایک منظر بڑا وائرل ہویا سمر دے بچے جڑے نئے رچ بڑھے اور رش توڑے ذہنے چوسی نمبا شری کتنا رش ہے کتنے لوگ تسلیاں دے منا لے جہندے جنازے تے تساں آئے بیٹھے ہو پیو کلہ چامنا لائے اللہ تیری حایت رحم کرے اللہ تیرے گریت رحم کرے اور کلا کے رومنا لے آزاد بلا ہوئے یا خدا راضی ہو خدا راضی ہو جوانیاں مانو ماں پیو دے نصیب ہو وہ تو سا سید ڈھیر بیٹھے ہو میں سادات دی بہنی دبالا سیدو مجلس سچ بیٹھے سارے بندے ایک جیسے نہیں میری مراد سارے نہ امیر نہ سارے غریب امیر اپنے بچیاں دیاں خواہشاں پوریاں کر دیں انہوں نے پرواہ نہیں ہوندی جڑے غریب ہوندے نا انہوں واسطے بڑا اوکھا ہوندے اپنے بچیاں دی خواہش دا احترام کرنا اور یہ چھوٹے معصوم بچے یہ نادان بیٹھیں وستے گھران دے بال ہیں میں دا کسے مزدور دا یہ دا پتر ہوئے نا نبیل شاہ جی وکھرے ہیں صدقے دے کل پچھو نا تیرا پیو امیر ہے یا غریب سکلان شاہ جی بابا زین شاہ اکسی میرا پیو امیر ہے کیوں او دی خواہش او غریب پوری اس انداز نال کر دے او بچے نو بابا امیر نظر آن دے پیو محسوس نہیں ہون دیندہ وہ پتر جلے جوان ہو ویندے جندیاں بچپن اچھ خواہشاں پوری ہوں دیاں تے پیو امیر نظر آن دے جلے وہ پتر دے منہ تے داڑی لائے پوندی او پیو کو کوئی ایسی چیز منگ دے جیڑی پیو نہیں دے سکدا لیکن پھر بھی کوشش کرتا ہے بھائی رستم کسے نہ کسے رنگ نال میں اپنے بچے دی خواہش پوری کروں گھر ویت چھڑیں دے کرائے تے بے وین دے کوئی دوست آکھے نا یار تیرا گھر آئی تو بچے نو سمجھا لویں ایڈا وڈا نقصان نہ کریں آدھے خیر ہے میرا پتر آئی او دے منہ تے داڑی آئی
یہ ناز دی موسم آئی حسین دے اکبر دی زندگی 18 سال اکبر کی تن 18 سال ہیں 2 سوال پہلا سوال کی تس 5 سال دی عمرے تے دیرے علیہ منگس پیو کل بے موسم انار پیو جنتی چو انار منگا کے دیتے ہیں مسجد نبوی آئی جھولی چ بیٹھے بابا دل ہے جو میں انار کھاما منہ چوم کیا کس بچڑا موسم نہیں بابا زمانہ ہی موسم تے کھاوے تے تیرا اکبری موسم تے کھاوے تری ہائے آئیے علی اکبر دے رخسارہ تے آنسو دے اللہ دا عرش لے آواز توحید آئی حسین میرے اکبر کو نہ روا اکبر دا رومنا میں اللہ چنگا نہیں لگا مالک تے کتو آسن حسین تو کوئی محتاج ہے بھائی قدیر ہتھ ودا انار جانن تے میں خدا جانا بھائی جان شبیر ہتھ ودایا اللہ جانے ہتھ جنت چایا یا جنت مدینے مل ایک شاخ تے 5 تازے انار پیو دی جھولی چ بائے کے بادشاہ جی ایک انار علی اکبر کھا دیں یہ پیو دی داڑھی تلے ہاتھ رکھ لے بابا میں ایک سوچے ہے اللہ 5 بھیجن رل کے اللہ دا سجدہ شکر ادا کریے پیو پتر سجدہ شکر دی صلاح کی تھی حاطف غیبی چ آواز آئی حسین تیرا دعویٰ ہے میں کہیں دا احسان نہیں رکھ دا نہ نانے دا نہ بابے دا نہ ماں دا نہ بھرا دا تیرے اکبر سوچیا ایک انار میں اللہ بھیجے 5 شکریہ نال احسان مکوین دن میں نے احسان دا بدلا با محسن چاہیے احسان چاہی دا ہاں حسین اگر میں اللہ نو دین واسطے تیرا ایو اکبر بے موسمہ لوڑ پائے ونجے پیارا تا نہ کرے سے تیری ہائے آئیے حسین دیتا ہے کہ اکبر دلا چاہے میں نا لباس دے سا میں قاسم دے سا میں اول دے سا میں محمد دے سا میں اوئی دے سا جڑا ماں دی جھولی اچ بولی اللہ تریاں آوازاں ترہم سارے شامل حسن پھر ادائی لے جے چوین دوجہ سوال کی تس 18 سال دی عمرچ تے چاچو منگی اس موت دی اجازت منگی اس پیو کلو کفن منہ چمکیا دے بچڑا اولاد تے کلا پیو دا حق تا نہیں ہوندا اگر کفن منگی آئی تو پہلے ون اپنی ماں تو اجازت لایا بابا انشاء جی اللہ درجات بلند کرے میرا بابا مرحوم حاجی عاشق حسین قیامت مولوی تک پڑھ دے روایتر ادھے بابا میں رات دی اجازت لے لی حسین فرمایا آلیہ تا تینو برکیاں چ پالے اپنی ماں تو اجازت لایا ادھے بابا بلاوے چاچے عباس دا جے راتی میں نے ماں نال ملائے اے جڑا میرے بدن تے چول ہے اے میں نے میری ماں پوائے سیال کوٹ علی حسین ویکھے تے چولے تے لکھی ہوئی آئی کل نفسن ذائقت الموت قالوا ان للہ و انا الیہ راجعون بہنہ دے نصیب وہ تڑا ماں پیو تڑیاں خوشیاں ویکھے ایو جائے نوشاد جوان گھر پہ جنازے تے نرومن تا لوگ گلہ نہیں کردہ رخسارہ تے آنسویں اور ہر بندے دے چہرے تے غم میں واللہ نبیل شاہ جی میں ممبر تے کھلوتا 9 محرم دامی دی رات تو علاوہ میں کدی علی اکبر دی شہادت نہیں پڑھی ایتھے جنازہ ہے انہیں ایام سید آئے اور بڑا روحانیت والا ماحول سید پر محمد علی لکھنوی بائی قدیر منع کیتا خطبہ ذاکر وائز عام کر کے علی اکبر نہ پڑھے عباد بھائی وجہ لکھی نے جتھے اکبر پڑھیں دے افاق بھائی پردے چ ہیک نہیں علی اکبر دیاں 2 ماما آبا دیاں ذاکر نہ سمجھا سکے سامعین دی ہائے نہ آوے آلیہ لیلہ دا مونڈا حلا کیا دیئے والجلوی نہ ڈٹھا جنائی میرا اکبر خدا راضی ہو بھائی گریہ بلند کرے آئے تدیاں آواز بلند ہوئے میں تنو وین سنا
امام حسین اس قمیض نو کفن وچ بدلیا، امامے نو تحت الحنک وچ بدلیا۔ تواڈے باہر ہن پردیساں وچ بھائی عزیز رشتہ دار ہن نہ باہر؟ محسن شاہ جی باوا باہر ہن، خدا انہاں دی محافظت فرما۔ اے جڑے میرے سفید ریش بزرگ چاچا بیٹھے جنہاں دے پتر باہر ہوئے، بھلا پیو کسے صورت پیو ماں خوش نہیں ہوں۔ بھائی قدیر تاڑے باہر ہیں تو خوش ہو، ایتھے پتھر رکھ دن پیو، پھر پتر باہر میں پال پوس کے جوان کر کے بابا کیسر شاہ جی کسے جوان پتر بڑھڑے پیوان دی ضعیفی دا سہارا ہونا۔ واللہ اولاد آلے بیٹھے ہو جلے اپنے پیو ماں کو جڑے نوجوان ہو نا، بڑھڑے پیو ماں کو بیٹھے کرو، انہوں نے وقت دیتا کرو۔ وہ بچپن تو وقت نہ دے سکے، تواڈے خواب پورے کرنے واسطے تواڈے کول دور ہیں، تانوں عادت کلیاں جیون دی پائے گئی، انہاں کول بیٹھے کرو، انہاں نے وقت دیتا کرو، انہاں دیاں سخت آوازاں سن شالے سخت علامن والے روین پہ، انہاں تو وڈا دوست کوئی نہیں۔ تو سارے علاقے دے ڈھیر لوگ باہر وینن، اور جلے پردیسی پردیس ویندا پیو وینا تو بہن آسی امام زامن بنن، زین شاہ جی بڑی روسی ماں آسی علم نو امانت دیسی، میں میرا پردیس جا رہے علمہ والا میرے پتر دی میں تینوں امانت پہ دینی، کہیں امام زامن بنے کہیں قرآن نو امانت دیتا کہیں علم نو دیتا تے رونیاں پیو نہیں روندا۔ اگر گھر دا بڑا روے وہ سارے رومن لگتے، وہ حوصلے کھلوتا رہندا، شاید میرے رومن تو متا سارا گھر غمزہ۔ وہ جلے پتر ٹر ویندے نا، آخری دفعہ جلے حویلی عبور کر دے پتر دی کنڈ وید دے ٹھڈا سائی نکل دے آنسوئی ڈھان دے، جڑے بھرا انہیں جلے ویسن چڑھاون سارے راہ مزاق ہستے ویسن گلنا کر سن، لیکن جلے بھرا پھٹ سن وہ تو ایئرپورٹ تے گل لگ کے روس کوئی نیڑے ون کے دیرے تندلے پچھے بے تو سا مرضی نال بھیجے، پہلے کاغذات بنوائے نے تو علم جو 2 سالاں واسطے جا رہے وقت رومن دا مقصد آکسن حسین دا ذاکر اپنے دا ہجر روئن دا۔ میرا تیرے تے سوال ہے، تیرے میرے 2 سالاں بعد والا ہونے اثر رونے ہیں، او نرونیوں سن جنہ دے درمیان اکبر کفن پا کے آیا، کوہرام بلند ہوئے، ماتم شروع ہوئے، تیرے سامنے ذاکر مسائب پڑے، تیرا ہتھا نال ماتم ہوندہ ہے، اکبر خیمے چایا ہے، بی بیاں پتھر ماتم دی وجہ سب تو پہلے امام ملن آئی ہے، جائیں 18 سال برکیاں چپال ہے، یار اللہ تعالیٰ آواز اندر کرے، اللہ ان بندے جنازے اندوین کر دینا، نبیل چاہتی کیسر چاہتی ہے اکبرہ میں نو سینہ چما، بابا زہل شاہ جی او جوان بے شک ہائے نہ کرے، بابا محسن جڑا سال بعد ماں نہ ملیا ہوئے، او دی ماں او دا سینہ چمیا ہوئے، اے علم تے میرا ہاتھ جے دی شکری ودی ہوئے، ماں پتر دی داڑی چم دیئے، دل نہ بریوے ماں ہاتھ چم دیئے، پہلی ماں ہے جائیں سینہ چمیا ہے، اکبر وجہ پوچھئے، آدھیے ویدی رہیاں پورے 18 سال، تیرا بابا تحجد مسلح تیرے سران دی بھی چھیندہ ہر 2 رکعت پڑھل دے بعد 7 وار خدا راضی ہوئے، بھائی رستم بھلا ہوئے، خدا راضی ہوئے، جوانی مانو پیو ماں دے نصیب ہوگا،
او میرے پردے چ بیٹھیاں ماواں بھیڑاں سیداتیاں عالیہ دے ملن دے بعد علی اکبر دی سکی ماں جناب لیلہ ملن آئیے علی اکبر ایک 18 سال دی حسرت ہے اما حکم کر بی بی عدیے نالال حکم ماما دے مننے جوان پتران تے واجب ہونے بابا غلام بادشاہ جی بی بی عدیے کوئی حسرت پیو ماں دی پوری ہوندی ہے کوئی رہوے دیئے میری حسرت ہے زینب دے وحدہ میں نو داڑھی چما جہاں ہاتھ آزاد ہوئے اور سر تلائے آوے علی اکبر جھکیا ماں داڑھی نہ بوسا لیا جاجی چمدی اکبر نہ رہی ہے ویدی زینب نہ رہی ہے دعا علمہ والے نہ دے دی رہی ہے آدھی عیسیٰ عباس دا فضل مول صاحب اتنی دیر مسلسل بندے گھر پہ جنازے تے نہیں رہوں گے جتنی دیر تو سنگریہ کرن لگے ہو اور جوانوں بیتے دیر میں برچی پڑھنی ہے میں شہادت پڑھنی ہے میں تینوں جنازے دی زیارت کرامنی ہے ہن جڑے سکے بھرا مجلس وچ بیٹھے ہو میں ودا پڑھن تو پہلے ایک دعا منگسا ہائے بلند کرے مسائب وچ نکلی ہوئی ہائے آمین شمار دیے دعا مانگ رہے ہیں اللہ زلک بڑھڑے پیادہ جوان پتار جوانی مانو یار خدا راضی ہوئے خدا راضی ہوئے بھائی سکت میں نوکران صغیر شادی جتنے سید و بھائی قدیر ایک دوئی دعا منگو اللہ شالک جوان دا جوان بھرا نہ مرے بابا زیل شاہ جی اللہ تنے بھائی دے درجات بلند کرے جنہ دے بھائی دنیا تو ٹر گئے خدا انہوں دے درجات بلند کرے سیال کو چلیو پردہ مل دے رہے اکبر اقاب دی ذیلچ بیٹھا رہے پردے دار مل لے علی اکبر اس خیمے چایا ہے جتے سجاد ستا ہویا گھوڑے تو لہ آیا ستے بھرا دے پیر دیا تلیاں ابو سالیا آنکھ کھولیے سجاد ڈٹائے بھرا کفن پایا ہویا توئے پالے آدھے تو ستویا ہمیں ملو کفن بابے پوایا آدھے احسان لا باس تو پا تو بستر تے سمیں میدان ویلا چیدہ جوانا پھرا دے قدمت جان پیا آدھنا سجاد برچی شوکھی ہے اور ماوانال کدی اس بازار جوانی امانو ماں پیو دے نصیب ہو خدا تڑے حیر ماتم تے رحم کرے اور جوانو ماتمیوں چھتی دل میں ترائے پڑے جہندے چو 19 دے خیمہ دے اندر چوٹ پرددار تے ودے 19 میدان کربلا ملک صاحب کلا پیو تے ودے 17 میرا بابا پڑھدا عباس دے سہارے بہنہ لے کے آئی حسین عباس نو ایک دفعہ ڈورے سیدادہ عالیہ دی جوڑی اون محمد ایک سواری تے حسین ڈورل کیسر شاہ جی جتھے لتھل اٹھائیں دفن ہوئل کربلا دے زوار گواہی دیو ماما چاوانی نہیں گیا نہ بھین بھرا نو ونجن دیتا ہے حسن دا یتیم قاسم جہدے ونجن نال ایک وقت دو نقصان آئل قاسم نو ایک دفعہ ٹورے آیا نبیل شاہ جی قرآن لایا میں سرد رکھ دے واحد علی اکبر
جنو حسین ستارہ دفتر ادو ٹرندہ ادو نال بھج پوندہ حسین بھجدہ جھڑ پوندہ حسین جھڑدہ بی بی زینب قرآن بھی کھیلی آئی آدھی آئی اکبر والا او بابا مٹھیاں تے خدا راضی ہوئے خدا راضی ہوئے اللہ تجھے وینا تیرے ہم کرے اور جوانی مانو آدھے بابا یہ ٹور نہیں ہے میرے نال نہ دوڑ حسین امام لہایا ہے امامی دا لڑ ہلایا ہے پتر ودا دے ٹور وانا اکبر میری لیپ ویسے میری زندگی دا سرمایہ موسم سہر بھلا ہوئے لایا سو جڑے علی اکبر دے سہرے میں سہرے بھی کھا لواں اُنہیں بعد میں آکسات جنازہ لایا سو علی اکبر دے سہرے لایا سو اے مومنہ دی حسرت اور سیال کوٹ لیو علی اکبر سہرے نہیں پائے علی اکبر کفن پایا ہے اے دستار اے علی اکبر دا سہر ہے اے علی اکبر دا گانے یہ سارے سرد ماتم کرو سائی سیدن شاد بل سناوا او سیدہ دا گانے بن دے ہائیو سہرے پیندے شالا مرے للا پتا رکھئی دے ہونا گھٹ جیوڑ اون پیو مادا جہدے پتار مرلا ماں پیو دے نصیب ہو یار الجنادیاں تے وینو لیل سیدہ دا ہر کہیں دی نیب وین دی ہے نہیں نبھ دے جھاٹ بھینی دے جے منگی موت خدا راضی ہوئے خدا راضی ہوئے میں تینوں زیادہ انتظار نہ کراں میں برچی پڑسا علی اکبر دا جنازہ کریں درازہ اکبر میدان لے جایا ہے جدی سونی جنگ لڑے آئے جندے سیرے لائے آئیو جنگ ودا کریں دہا ایک کمیلہ دے اکبرہ تینو جنگ یاد خیمن بھالا گئی ہے اکبر موڑ کے دکھائے بیمان پھل برچی دا مارا ہے اکبر تو نیل چھٹی ہے زینب تو کنا چھٹی ہے حسین تو ٹبا چھٹی ہے ارکاتے زانوہ دے بھار رو رو کے ودا دے کئے ڈٹھا ہوئے میرے اکبر کو مسجد اقصا تو لہندا ادنا لہنا جیوے امت لہایا ہے میرا جتوا آج ماتمی چالے آئے کیڑا سونا سجا کے لائے آئے کربلا چکلا پیوا حسین اکبر دا پوچھ دا کوئی حسین نو تماچا مرے دا کوئی حسین نو دھکا دے دا بابا نبیل شاہ جی پیرانو جھڑدا زینب رٹھایا حوصلے نال ہاتھ نہ پلو یار بی بی زینب دا وین آیا آدھیے بھامیں اوکھا لتا ہے کچھ بول اکبر پیورو لگے یا زہرا یا بتے ہم شکل پیغمبر نبی بھلا ہوئے خدا راضی ہوئے
سیدو اگلی ستر اوکھیے جتنے جوان ہو کدی بھول کے کہ بڑھڑے نال مذاق نہ کرائے سیدادہ حسین اکبر دا پوچھ دا شامی ہس دے آئل کوئی یادا تیرا اکبر اٹھ لگتا ہے حسین ٹردہ 9 لاکھ نچ دے آئل بی بی زینب آدیے بھاویں آنکھا لتا ہے کچھ بول اکبر پیو رو لگے آئی ویچا تسا استقبال کی دیا بابا نبیل شاہ 17 قدم خیمے دور آیا علی اکبر دا سر لڑی آیا یا حسین دا وین آئے جائے ملنا ہے میدے آئیو نانے کو او جل دے جل دیا وہ میرا نہیں بچدا آئیو نور اکھینا ایندے ہاتھ دے پیر جے ہاتھ سناوا چویٹ پردہ دار آئیے نہیں آئی تا اکبر دی ماں لیلا فضا ہاتھ نپ کے لائے آئیے جدہ ماں لاشتے آئیے حسین کپڑا رکھی بیٹھا ماں رمال ہٹایا پھل برچی دا نظر آیا بی بی آدھی زہرا دا جایا زہرا دا جایا اللہ وسایا اکبر دے سینے بی بی آدھیے میں حامل سا سیدین آدم رضوان اکبر دے جنازے دا اعلان کر حضرات ایک ضروری اعلان سنو 7 جمادی ثانی عزا خانہ حسین دے علی اکبر دا جنازہ